ایہہ جناب پتوکی دے جیہڑے روڈ نیں، اوہناں دے حالات نیں تہاڈے سامنے، بھئی پورے پتوکی دا جیہڑا پانی اے، اوہ روڈاں دے اُتے پھر رہیا گٹراں دا۔ اور کوئی میرا خیال ایتھے کوئی ایڈا پکا سیوریج دا نظام نہیں اے۔ اجے تک تہانوں میں نالیاں وکھاواں، نالیاں سائیڈ تے آ رہیاں نیں، آہ تہانوں نظر آ رہیاں۔ پانی اوہناں نے روڈ نوں چھڈیا ہویا۔ ہائے ہائے ہائے، پاکستان زندہ باد۔ آہ گٹر چل رہے نیں تے پانی روڈ تے آ رہیا سارا۔ لنگھن والیاں واسطے اتنی زیادہ دقت ہے نا، اور انتظامیہ جیہڑی نیں، اوہ بالکل بھنگ پی کے ستے ہوئے نیں۔ جیہڑی ایتھوں دی بلدیہ انتظامیہ، اوہناں نوں کوئی خبر ہی نہیں ہے۔ سارے بازار ہے، سامنے بازار ویکھدے پئے او، سارے بازار ہی گندے ہوئے پئے نیں۔ جی، ایہہ ناظرین پتوکی ہے بکر منڈی، جیہدے اندر اسی موجود ہاں، اور کافی ماشاءاللہ گہما گہمی ہے ایتھے عید نال۔ تے ویکھنے آں نا بھئی ایتھے منڈی دے اندر وڈے جانور وی ہے نیں کہ صرف بکرے ہی بکرے نیں۔ مینوں تے پتوکی منڈی دے اندر صرف بکرے نظر آ رہے۔ ہاں جی فیاض صاحب۔ ایہہ پتوکی شہر تاں چھوٹا جیہا، لیکن منڈیاں دو جگہ تے نیں۔ ایتھے بکر منڈی ہے، ایہہ جیہڑی تہانوں نظر آ رہی ہے، صرف بکرا ہی ہے۔ ایہدے وچ اک ہی کٹا کھلوتا ہے، جیہڑا تہانوں سامنے نظر آ رہیا۔ تے باقی جیہڑی ایہدی وڈی منڈی، اوہ دوسرے پاسے، اسی اوس پاسے جا رہے ہاں۔ فیاض صاحب، آپاں تے وڈے ڈھوراں تے جانا۔ جی، جی، وڈے ڈھور نیں ویسے۔ تے اوس پاسے چلدے ہاں۔ ہاں جی۔ 1,05,000۔ منڈی دے ملک صاحب۔ ویکھو کھاں جی، 1,05,000 دا نہیں نظر آ رہیا۔ چلو فیاض کول پچھنے۔ ایہہ جیہڑی ناظرین، جیہڑے پتوکی منڈی دے اندر جتنے کہ وی بکرے آئے نیں، ایہہ کوئی ایتھوں دے نا مقامی نہیں نیں، کوئی ملتان توں، کوئی راجن پور توں تے کوئی ڈیرہ غازی خان توں، انہاں علاقیاں توں ایہہ بکرے جناب ایتھے آئے نیں پتوکی منڈی دے وچ۔ ٹوٹل گوکا ہی ہے۔ اسی جناب مانگا منڈی پہنچ گئے ہاں۔ مانگا منڈی بالکل مین تے میں تے کیا ہوندا۔ فیاض بھائی، اج گرمی دا کی حالات؟ بڑی گرمی، بہت گرمی ہے بھائی۔ گرمی ہے بہت زیادہ۔ سنہری بینک بیٹھے ہیں۔ سنہری بینک مانگا منڈی۔ تے اج اسی لاہور دے ہوٹل تے رکے ہاں، حاجی رفیق کھوئے مورگ والے چنے۔ تے کھوئے والے چنے نیں فیاض صاحب، سمجھ آ؟ فیاض صاحب، وچوں انڈا کالا نہیں؟ جی، جی، کالا انڈا جی۔ ایہدی کی وجہ؟ ایہہ تو خراب ہوئے گا۔ نہیں، انڈا خراب تے نہیں۔ اچھا۔ ایہہ بلیلر مرغی دا انڈا۔ ہاں۔ تاں کالا ہو سکدا یا بطخ دا ہو سکدا۔ جی، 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 صحیح۔ کی حال؟ اے جناب، جیہڑے اسی اج ہوٹل تے رکے ہوئے ہاں، ایتھے اسی آ کے نا، میں تے بھائی فیاض صاحب اور بھائی عباس صاحب، قدرتی اسی آ کے رکے ہاں۔ جیہڑا ایہہ بندہ تسی ویکھدے پئے او، ایہدے نال بڑے دیرینہ دوستی ہے میری۔ غالباً کوئی 10 سال توں کر لو، چھوٹا جیہا بچہ اودوں ہا۔ ایتھے آ کے رکے ہاں تے اچانک اسی کھانا کھا رہے سی تے ایہہ وی آ گیا بندہ۔ میں ایہنوں ویکھیا، میں کہیا، "شان، توں کتھے؟" آہندا، "ایہہ ہوٹل ہی اپنا۔" جناب، ایہہ ساڈے کولوں پیسے نہیں لے رہیا۔ حالانکہ لینے وی کوئی نہیں۔ نہیں، نہیں، نہیں لینے وی۔ گل تے دس، اسی کوئی تینوں دس کے آئے ہاں بھئی اسی آندے پئے ہوٹل؟ نہیں۔ مڑ بندے ہن پیسے کھاندے۔ اگلی واری آئیے تاں فیر پیسے نہیں کھانے۔ اگلی واری لے لیساں، ہن نہیں لینے۔ اچھا۔ اگلی واری لے۔ چلیے فیر۔ ہن چلیے۔ کیا صاحب، ایہہ جی لاہور دا نا لیاقت چوک سبزہ زار ہے، جتھے کہ پورا جیہڑا پنج چک دے جتنے کہ وی لوک نیں جیہڑے محفل تے مینوں سندے ہن۔ آ رہے، آ رہے۔ اج جناب ایتھے ہوٹلاں تے مینوں مل کے انہاں نے بڑی سیوا کیتی ہے۔ شان بھائی نے پہچانن وچ نا، مطلب، کوئی گنجائش نہیں چھڈی نے، جلدی پہچان لئے۔ تے فیاض صاحب وی میرے نال نیں، عباس ہوری، باقی آئے تاں اسی، ساڈیاں دو مجھیں گم ہو گئیاں تے مجھیں دی تلاش چ آیا سی، لیکن سانوں نا روٹی پانی نے کھچ کے ایتھے لے آندا شان بھائی کول۔ میرے بہت ہاں تے فیر ایویں کینے رلیا بنا الگ رلیا۔ 25، 26 کلے زمین ہے۔ بہہ کے کھانا چاہیدا انسان نوں تاں۔ صحیح گل۔ میں کہنا یقین من، اسی آہنے ساڈے کول 2 کلے وی ہووے تاں ایتھے کم ہی نہ کریے۔ فیاض صاحب، عباس تے انویسٹمنٹ کروں لاہور ہے۔ صحیح کہہ رہے۔ پہلے تے کوٹھی لے کے آ تے اے سی لا کے وچ بیٹھا رہیا۔ اچھی گل ہے۔ زمین دے ٹھیکے تے ساری تے آوے لاہور۔ ہاں، بالکل۔ بالکل، بالکل۔ کتنا پیسہ خرچ کرے تے کاروبار چل جائے؟ 10 ایک کم ہو جائے گا۔ ہو جائے۔ ہاں، 10 دا۔ 10 لاکھ دا کم۔ حقیقت گل۔ میں کہنا کہ تصویر میری بنا دے۔ ایہہ میں تصویر تہاڈی بنا۔ فیملی ممبر نیں۔ اسی اک وڈا بھرا سمجھنے آں۔ بڑی دلی عزت، بڑی گل اے۔ دلی خوشی ہوئی ایہناں نوں ویکھ کے۔ یقین من، بڑی، ہاں، بہت خوشی ہوئی، بہت زیادہ۔ چلو، چلو، میں ضرور۔ اوکے جی۔ 200 کا وزن لاتا ہے۔ اللہ حاجی رفیق، سوئے والے مٹر چلے۔